ہائے، نی ہاؤ۔ ہاں جی، ایہہ گھنیریاں۔ ایہہ جی رکشہ، جس طرح ساڈے کول اوتھے رکشے نیں، اوس طرح ای ایتھے رکشے نیں، لیکن ایہناں رکشیاں دا فرق ایہہ آ کہ ایہہ الیکٹرک نیں، ایہہ سادہ الیکٹرک نیں۔ کباڑیا۔ السلام علیکم۔ ہاں جی، وعلیکم السلام، جی صاحب۔ اسیں جی ایتھے نا زونگ شانگ۔ ہاں، زونگ شانگ۔ زونگ شانگ دے سامنے اک محلے دے وچ، یعنی کہ جیہڑا کوئی واہوا پوش علاقہ نا، واہوا ہوٹل، اوس توں ہٹ کے جس طرح اپنے محلے نیں۔ لیکن ایہناں دا محلہ وی بڑا ودھیا اے۔ محلہ ای، اوتھے پھر رہے آں تے ایویں ٹردے ٹردے نا ایدھر آ گئے آں۔ لیکن ایہناں دا جیہڑا محلہ اے نا، اوہ وی محلہ وی تہانوں وکھانے آں۔ ایہہ جی کپڑیاں دیاں دکاناں نیں تے ہر بندہ جیہڑا نا مصروف اے۔ بیگاں دیاں، ایہہ گارمنٹ دی دکاناں نیں۔ اچھا، اسیں نا جیہڑیاں لوکل دکاناں تے وی گئے آں، بالکل لوکل تے وی، جیہڑیاں ایتھے لوکل کوالٹی اے نا، جیہڑی اپنے کول چائنا توں چنگی کوالٹی آندی اے، اوہ اک برابر اے۔ تے جیہڑی فیر ہائی چنگی کوالٹی، اوہدی تاں کیا بات اے۔ تے بہت ای اعلیٰ کوالٹی۔ اوہ تاں بہت اعلیٰ اے۔ بہت ای اعلیٰ۔ تے جیہڑی لوکل کوالٹی تے سستی اے، جس طرح اسیں جاندے آں تے اوہ لنڈے والا یا اس طرح حساب نہیں، تے سستے مال ہوندے نیں۔ اوہ جیہڑے جیہڑے ایہناں دے اوہ نیں، اوہ ساڈے مالاں دے وچ آئے ہوندے نیں، اچھے گارمنٹس، کپڑے۔ کوئی شک نہیں۔ ایہہ راتیں اسیں یار، ایہہ بہت کوالٹی the کم کردے نیں۔ بڑے اگے نیں۔ تقریباً گڈیاں جنہاں دی ہری نمبر پلیٹ لگی اے۔ ایہہ ہے دوسرا الیکٹرک گڈیاں۔ ایہہ ویکھو، شوزاں دی مارکیٹ اے۔ بھئی، ایہہ تے بڑی وڈی مارکیٹ اے۔ بڑی وڈی اے، ہاں جی۔ ایہہ گرین نمبر پلیٹ اے، ایہدا مطلب اے کہ ایہہ ہیگی اے الیکٹرک گڈیاں۔ اچھا، جنہاں تے ہوئے گی نیلی نمبر پلیٹ، اوہ ہون گیاں دوسریاں گڈیاں، پٹرول دیاں۔ ایہہ کہندے ہن کار جا رہی اے تے ایہدی نیلی نمبر پلیٹ اے، ایہدا مطلب اے کہ ایہہ پٹرول والی گڈی اے۔ اچھا، ہر بندہ مصروف اے، کوئی کسے نوں کچھ نہیں بئی کوئی کی کر رہیا اے۔ اوہ ریڑھی تے ہلا کے نا، آہو، گنے والا گنیریاں بناندے پئے نیں۔ ہاں جی، ایہہ گنیریاں۔ کمال۔ اچھا، ایہہ جیہڑے آ چھوٹے چھوٹے اس طرح دے رکشے نیں نا، آہ تہانوں میں دکھانا اے سامنے جیہڑا، ایہہ وی الیکٹرک ای نیں۔ اچھا، اسیں ایتھے نا، تقریباً ایہہ شرٹ مینوں اج 3 دن ہو گئے پائی اے، لیکن گندی نہیں ہوئی، بالکل صاف۔ جتیاں نیں تے اوہ صاف۔ سڑک تہانوں کتے گند نظر نہیں آئے گا، حالانکہ ایہہ چھوٹا جیہا شہر اے تے بالکل لوکل اے۔ نی ہاؤ۔ ایہہ لوکل برانڈ اے، لیکن کوالٹی جیہڑی اے نا، بہت اعلیٰ اے۔ ہاں جی، ایہہ مارکیٹ توں ہٹ کے آ، یعنی جدھر مارکیٹ والے اوہ چیزاں نہیں۔ MR۔ MR۔ میں وی ایتھے وی MR اے۔ ایہہ ویکھیے، ایہہ ریاض۔ اچھا جی، ایہہ ویکھو شوزاں the quality. کی ریٹ اے؟ ہیلو۔ ہیلو۔ ایہہ چیک کریں، کی ریٹ اے؟ This one, this one, this one. How much price? How much? ایہہ ساڈے اودھر چنگے برانڈ ہوندے نیں۔ ایہہ اسیں بالکل لوکل دکان تے آئے تے ایہہ کوالٹی ذرا چیک کرو۔ Yeah, yeah. How many? Okay. That one's okay, okay. ایہہ جی 400 RMB دا اے۔ ہاں جی، شرٹس، ٹی شرٹ بڑیاں پیاریاں نیں یار۔ ایہہ ٹی شرٹ، اوئے ہوئے ہوئے، کیا لیول اے یار۔ 79۔ ایہہ جی 79 RM دی، اٹھ چوکا 32,000 دے قریب تقریباً۔ لیکن لیول میں نا، ایس کپڑا اس طرح جس طرح ملائی نہیں ہوندی، ہتھ نوں لائیے۔ ہائے، نی ہاؤ۔ بچی چھوٹی جیہی سکولوں آئی اے۔ ہاں جی، شوز ذرا میں نا ویکھیا ای رہنا۔ کوالٹی تے جیہڑا نا لوکل وی کوالٹی۔ ریاض، ایہہ پجامہ چیک کر، دیکھیا ای؟ یار کپڑا چیک، سٹف چیک کر۔ ایہہ کمال اے۔ لیکن ایہہ بڑا اچھا اے نا کوئی۔ پچھاں بھلا کنے دا۔ ہیلو۔ 228۔ Discount? No discount? Discount? 最低最低，打我的折。 اچھا، چینیاں دی ایہہ آ جیہڑی اسیں نوٹ کیتا اے، اوہناں کسے دی کوئی شے اپنائی نہیں ہیگی۔ اوہناں دا اپنا زبان اے تے اوہناں دی اپنی اے، کیونکہ اوہ جس طرح سانوں چینی نہیں آندی، اوہناں نوں کچھ وی نہیں آندا۔ اچھا، سانوں فیر وی کوئی ٹٹی بھجی انگلش آندی، اوہناں نوں ٹٹی بھجی انگلش نہیں آندی۔ تہانوں کوئی 100 چوں اکا دکا ملے گا جیہنوں کوئی تھوڑی بہت انگلش آوے گی، بالکل انگلش ایہناں نوں نہیں آندی ہیگی۔ تے ایہہ جی فوڈ ایہناں دی۔ عینکاں والی دکان۔ اچھا، صفائی چیک کرو کسے وی دکان تے، کتے وی جگہ تے نا۔ ایہہ جی سکول بس اے بچیاں دی، سکولوں چھڈ کے۔ دکان ہو گئی، روڈ ہو گیا، تہانوں گند نظر نہیں آئے گا، بالکل صاف تے بڑے سلیقے دے نال۔ ایہہ ڈسکاؤنٹ والی، ایہہ جیہڑی اے نا ڈسکاؤنٹ شاپ اے جی، سستے مال۔ ایہہ رکشہ۔ آؤ، ایہناں نوں وی دکھاؤ۔ ایہہ وی دکھائیے۔ اچھا، ایہہ ویکھو، اوہ ریاض لنگھدا پیا تے گڈی وی اوتھے کھلار رہیا۔ ساڈے اوتھے ہووے تے ایڈی گڈی ہووے تے اوہنے اک دوروں ای آواز ماری، تینوں دیکھدا نہیں گڈی لگی آندی اے۔ تے اوہ گزرن لگا اے تے گڈی والے روک لیا۔ گڈی والے روکیا، اوہنے کہیا جو گزریا تے فیر گڈی والا گیا۔ حالانکہ ایتھے کوئی جیہڑا نہ کوئی اشارہ نہ کچھ، تے اوہنے جیہڑا نا دور ہی روک لیا۔ 新一版男装首选雷诺乔治，雷诺乔治男装秋冬新品上新，全场新品男装5折优惠，卫衣长袖T恤一件59，一件休闲 ہاں جی، 你好。 全场新品男装5折，卫衣纪念品任试穿，雷诺乔治男装秋冬新品 50% discount لگا، 50%۔ 卫衣长袖T恤一件59，休闲裤、牛仔裤、松紧裤一件99，全场新品男装5折，卫衣纪念品任试穿。 باقی ایہہ لوکل وی کوئی وی دکان اے، جیہڑا اے نا چیز اعلیٰ اے۔ ایہہ جی رکشہ، جس طرح ساڈے کول اوتھے رکشے نیں، اوس طرح ای ایتھے رکشے نیں، لیکن ایہناں رکشیاں دا فرق ایہہ آ کہ ایہہ الیکٹرک نیں، ایہہ سادہ الیکٹرک نیں۔ ساڈے کول جیہڑے نیں اوہ تہانوں پتہ ای اے، اوہ پھڑ پھڑ نیں۔ ایہہ الیکٹرک نیں۔ اس طرح دے رکشے جیہڑے نیں، ایہہ ویکھو، ایہہ سواریاں والے وی ہے نیں تے ایہہ لوڈر جس طرح نا، ایہہ اک رکشہ، ایہہ بی بی لے کے لگی آندی اے بچے۔ لیکن ایہہ وی جیہڑے نیں، ایہہ سارے الیکٹرک نیں، شور ایہناں دا کوئی نہیں ہیگا۔ اللہ دا شکر اے، تسی سناؤ، ٹھیک ہو؟ لیکن ایہہ ویسے تے یار ایہہ جی، جس طرح اپنے برگراں والیاں ایہہ ریڑھیاں لگیاں ہوندیاں نیں، اس طرح ایہناں دا جیہڑا آپدا فوڈ ہیگا، اوہ جیہڑا باقی نا، اوہ جو وی ہے آ۔ ایہہ جی، ایہہ رکشے تے۔ اچھا، اوہ اتے سارا نا ایہناں دا جیہڑا سسٹم اے نا، پیمنٹ والا تقریباً ایہناں کول سارے کیش لیس نیں۔ جتھے وی جاؤ، علی پے چلدا اے یا چلدا اے وی چیٹ۔ ایہہ علی پے تے وی چیٹ، ایہناں دوواں توں جیہڑا نا پیمنٹ ہوندی اے۔ کیش والا کانسیپٹ تقریباً ایتھے کوئی نہیں ہیگا۔ اچھا، اک تہانوں ہور دساں کہ ایتھے کوئی بندہ جیہڑا اے نا، اگر کوئی بندہ جرم کردا اے یا کوئی، اوہدا نا وی چیٹ یا علی پے بند ہو جاندا اے۔ اگر ایتھے وی چیٹ یا علی پے جیہڑا اے نا، اوہ بند ہو جائے تے سمجھ لو کہ بندہ کوئی کم کر ای نہیں سکدا۔ جتھے وی جائے گا، اوہنوں پیمنٹ کرنی پئے گی۔ پیمنٹ توں بغیر، تہانوں پتہ، پیسے توں بغیر تاں کوئی کم ای نہیں اے۔ تے اوہ جداں اوہ بند ہوئی اے، سمجھو کہ اوہدی جیہڑی زندگی اے نا، اوہ فیر ختم نال حساب ہو جاندا اے۔ جس طرح اپنے کول اگر کسے دا شناختی کارڈ بلاک ہو جائے تے کوئی کم نہیں کر سکدا، تے ایتھے اگر کسے دا وی چیئر یا علی پے بند ہو جائے تے اوہ کوئی وی کم نہیں کر سکدا، کتے وی نہیں جا سکدا۔ کیونکہ اوہنوں ضرورت پئے گی کھان پین دی، رہائش دی یا کسے وی آن جان واسطے، اوہدے واسطے اوہنوں علی پے یا وی چیٹ استعمال کرنا پئے گا۔ تے اگر اوہ بلاک ہو گیا تے اوہ فیر جیہڑا اے نا، اوہ کچھ وی نہیں کر سکدا۔ اک اسیں ایتھے دیکھیا، جیہڑیاں وی دکاناں نیں، گارمنٹس دیاں، کپڑے دیاں دکاناں، دوسریاں کھان پین والیاں۔ ایہہ نا، ایہہ لوکل جس طرح دا محلہ اے، محلے ٹائپ اسیں آئے آں، اوس طرح لوکل محلہ اے۔ ایہہ تہانوں نا نظر آندا ہوئے گا۔ آہو، ایتھے وی کباڑیا۔ ایہہ سائیکلاں نیں یا موٹر سائیکل الیکٹرک، ایہہ میرے خیال ٹھیک اے ایہناں دی، جس طرح ساڈے کول فوڈ پانڈا اے نا، اوہ سسٹم، اوس طرح دا سسٹم اے۔ دوسرا ایہہ ہیگا کہ ایہہ تاں کیو آر کوڈ اے، کیو آر کوڈ سکین کرو تے تسیں جیہڑا نا ایہناں نوں جا سکدے جے۔ باقی صفائی جیہڑی اے نا، صفائی اخیر اے، صفائی ایہناں توں اینڈ اے۔ اچھا، لوک بڑے ای اچھے نیں۔ تسیں جیہدے نال ملو، بڑے اخلاق دے نال، تسیں جنہاں، حالانکہ نہ زبان اوہناں نوں آندی اے، ہن پتہ نہیں کی اے، نہ اوہناں نوں زبان آندی اے تے نہ سانوں آندی اے، لیکن غصہ نہیں کردے۔ جنا مرضی کھپائیو، تنگ نہیں ہوندے اگوں نا، تے سوڑے نہیں پیندے ہیگے۔ تے ایہہ پتہ نہیں، ایہہ جوس جاس، ایہہ جی حمام، نائی والی دکان، حمام اے جی۔ اسیں نالے چیک کردے پھردے آں تے نالے ذرا نا میں ایکسپلور کر لئیے ایہناں دے جنے جیہڑا ہے آ محلے شلے۔ اچھا، باقی زیادہ نا عورتاں ای نظر آن گیاں ایتھے تہانوں۔ ایہہ جی ایہناں دا نا کٹنگ والا سینٹر۔ ٹھیک اے، ہن تہانوں ملنے آں اگلی، جدوں شام ہوئے گی نا، اوس توں بعد ذرا اسیں وی چیک چوک کر لئیے، فیر دوبارہ تہانوں ملنے آں۔ اللہ حافظ۔